ایہنے وی میری چونڈی وڈھی سی۔ اوئے، اسیں لبھن ڈئے وی چونڈی کیہنے وڈھی، دھفا کیہنے ماریا، توں آ؟ ایہناں دا تہاڈا کی رشتہ اے؟ اوہی رشتہ اے ایہدا میرا۔ سنو، میری گل سنو، کی دسیے ہن؟ نتھی شے۔ آپ پردے کی بات آپ کر رہے ہیں۔ نہیں، اوہ مگرلا منڈا کرن ڈیا۔ میں صرف یہ کہتا ہوں کہ عورت، سوری۔ السلام علیکم ناظرین، میں اجمل سونی تے تسیں دیکھ رہے او سجاد جانی آفیشل۔ ناظرین، اج میرے مہمان نیں اوہ دوشیزہ کہ جنہاں 14 اگست لاہور تسیں اک ویڈیو دیکھی ہونی، بہت وائرل ہوئی کہ جنہاں نوں لوکاں نے گھیرا پا لیا، 400-500 لوکاں نے۔ اوہ میرے مہمان نیں تے اوہناں دے نال موجود نیں ریمبو، اوہناں دا کارِ خاص، تے میرے لیفٹ سائیڈ تے کھبے پاسے آئے نیں جانسن پریمی۔ رانا جانسن پریمی یار۔ رانا جانسن پریمی۔ تے ناظرین، اوتھے کی ہویا تسیں سارا کجھ سننا، لیکن اج محترمہ دی زبانی سندے آں۔ تے اوہ ایس ٹائم سٹوڈیو وچ موجود نیں تے اوہناں نال گل بات کردے آں تے پچھدے آں کہ وقوعہ کس طرح پیش آیا تے کیوں آیا، آیا کہ آؤنا چاہیدا سی کہ نہیں آؤنا چاہیدا سی۔ السلام علیکم میڈم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میڈم، کی اینا اداس کیوں او تسیں؟ 14 اگست والے دن تاں بہت خوش سی تسیں، اج کیوں ایداں دا منہ لاٹو ورگا کیتا؟ بس ہو جاندا وا۔ 14 اگست سب کی آزادی کا دن تھا، لیکن یہ میری بربادی کا دن ہے۔ اوئے ہو، کی ہویا؟ مکان ڈھٹھ گیا جی اوہناں دا۔ او توں تاں جانسن چپ کر جا۔ میں کسی کو منہ دکھانے کے قابل نہیں رہی۔ ایدھر کر لو فیر، ایداں کر لو۔ کون کرے گا مجھ سے شادی؟ میڈم، نہ رووو، تہاڈا درد دیکھ کے مینوں ایہہ لگدا کہ تسیں بہت سکون چ آ۔ لیکن آج میں آپ لوگوں سے یہ پوچھنا چاہتی ہوں۔ نہیں، ساڈے کول کوئی پچھنا سی، اوتھے سی، ساڈے کول توں پچھن ڈئی۔ فیر ہن کوئی بندہ متھے لوا دے فیر۔ اچھا اچھا، میرے کول پچھ رہیا، اچھا اچھا اچھا۔ یہ کیسا آزاد ملک ہے، یہ کیسی آزادی ہے، جہاں پہ ایک لڑکی کے ساتھ اتنے مردوں نے اس کی بے حرمتی کی؟ کیا ان کے گھر میں ماں بہنیں نہیں ہیں؟ ان کو ذرا سا بھی خیال نہیں آیا؟ ایسا کرنا چاہیے تھا آپ لوگوں کو۔ یہ میرے ساتھ نہیں ہوا، یہ کل کو آپ کے ساتھ بھی ہو سکتا ہے، آپ کے ساتھ بھی ہو سکتا ہے، سب کے ساتھ ہو سکتا ہے۔ اوئے، اسیں ویڈیو بنا کے لوکاں نوں سدنے آں، اسیں لوکاں نوں کہنے پئے آؤ سانوں ویکھو تسیں۔ یار، تمیز نال گل کر۔ تسیں اپنے شو دے وچ بلا کے اک مستورات دے نال کس طرح گل کر رہے او؟ اک مستور نوں ایس طرح عزت دئی دی ہوندی اے؟ توں ٹھہر جا اک منٹ، توں کیسا وچ نال رلیا وا۔ او بھائی۔ ایہدا تاں نام ای نہیں صحیح ہیگا یار، ڈاکٹر کی سی تیرا نام؟ رانا جانسن پریمی، لے دس۔ یہی لوگ ہیں، یہی لوگ ہیں۔ ان لوگوں کی وجہ سے پورے ملک کا نام مٹی میں مل گیا، آپ لوگوں کی وجہ سے صرف۔ او بی بی، اک منٹ ٹھہر جا۔ اک سیکنڈ ویٹ کر۔ سوشل میڈیا پہ وائرل کر دیا مجھے، بدنام کر کے رکھ دیا۔ او بھائی جان، میری کیا میری کوئی عزت نہیں تھی؟ ایہنے وی میری چونڈی وڈھی سی۔ اوئے، چونڈی توں وڈھی تے دھفا کیہنے ماریا؟ اوئے، کیسا تیرا تختی لپی ورگا منہ آ۔ میں بھا جی اوتھے ٹیسٹر پلاس لے کے گیا سی، میں تے الیکٹریشن دا کم کردا سی اوتھے۔ اوئے، ساڈی وائرنگ سڑی سیگی، توں اوتھے ٹیسٹر پلاس لے کے آزادی دے دن کی کرن ڈیا سی؟ توں یادگار دا بلب سیٹ کرن گیا سی، ٹیسٹر لے کے گیا۔ یادگار دی ٹیوب سڑی سی۔ سر، تسیں ایہہ دسو، میں اک عام معاشرے دا شہری ہیگا واں، پاکستانی شہری آں، مینوں ایس گل دا جواب دیو کہ اک بی بی جیہڑی آ دن دیہاڑے اوہ 400 بندے نوں اوتھے آواز دیندی، کہندی، "آئیو میرے نال سیلفیاں بناؤ"، تے لوکاں نے کی کرنا اوتھے؟ اوئے، ایہنے کیہڑا وی مولے جٹ والی آواز دی، مولیا وی سارے آئیو۔ یعنی 400 بندہ اوتھے مولا جٹ اکٹھا ہویا سی؟ اگر تسیں دیکھدے اوتھے مولا جٹ کی، نوری نتھ کی، کاتیا کی، شریواستو کی، سارے اکٹھے ہوئے سیگے۔ اچھا ریمبو صاحب، ایہہ تسیں ایہناں دے نال ہوندے آ؟ ایہہ میرے نال ہوندے نیں جی، تسیں میرا حسن تے دیکھو ذرا۔ اچھا میڈم، تسیں مینوں دسو کہ ایہہ جیہڑا تہاڈے نال کھبے پاسے تہاڈے بیٹھے نیں، بڑا ایہناں دا چپیڑ ورگا منہ آ، ایہناں دا تہاڈا کی رشتہ اے؟ کی دسیے ہن؟ توں نتھی ہوئی آ، میں آپی دس دیندا۔ جی میڈم۔ تسیں ایتھے ساؤنڈ لواؤنا، گانہہ توں ایہناں دیاں گلاں ساریاں باہر پتہ لگن۔ اوہ اصل چ جانسن صاحب اوہدا پف سیٹ کر رہے سی، کیوں جی ریمبو صاحب؟ بھا جی، میں تہانوں دسنا وا جی، میں اچھا، جو اوہ دس دے گی، اوہنے ڈگ پینا کتے۔ یار، اوہدی داڑھ دا مسئلہ وا، اوہنوں دسن دے، توں تاں وارد بن کے ایویں نال ای۔ تے اوہدے پتے چ پتھری آ وی اوہ نہیں دس سکدی۔ میں اک منٹ جی، میں تہانوں ایس لئی دسنا چاہنا کہ میں اوتھے عینی شاہد واں، میں موقع تے موجود ساں۔ ایہہ دیکھو جی، جھوٹا بندہ وا۔ ہنے کہہ رہیا سیگا کہ میں رانا جانسن آں، ہن کہندا میں عینی شاہد آں۔ کیوں جھوٹھ بول رہیا توں؟ میں بھا جی ایہہ سارا واقعہ اکھیں ویکھیا بھا جی، میں ایس عورت نوں آؤندیاں ویکھیا جدوں ایں کرن ڈئی سی لوکاں نوں۔ اک منٹ۔ ایہہ میڈم، ایہہ کی کر رہے سی تسیں؟ یہ بالکل جھوٹ کہہ رہا ہے، میں کسی کو ایسے ایسے نہیں تھی کر رہی۔ میرے نا ایتھے سٹ لگی تے میرے درد ہون ڈئی سی تے میں انج انج کر کے گھٹن ڈئی سیگی۔ تہاڈے ڈھڈ مارتا سی کسے نے وی؟ تہاڈے سٹ لگی سی؟ یہ بالکل رانگ کہہ دیا ان لوگوں نے۔ اک عورت نوں معاشرے دے وچ حق نہیں آ وی اوہ جناب جا کے کپڑے ایداں دے پا کے 14 اگست منارہ پاکستان تے پھرے۔ یار، کپڑے یہ معاشرے کو بھی حق نہیں بنتا کہ عورت کے ساتھ جو مرضی کرے۔ یہ کیسا انصاف ہے؟ کہاں ہے قانون؟ کہاں ہے وہ ریاست جو بنانا چاہ رہے ہیں ہم؟ آہ مینوں لے کے گیا سیگا۔ اوئے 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 ریمبو، آہ توں لے کے گیا سی؟ دیکھو جی، میری سنو گل، اسیں ذرا تھوڑا جیہا کھانا زیادہ کھا لیا۔ کی کھا لیا تسیں؟ اسیں پیزا کھا بیٹھے سیگے۔ میں کہیا ذرا تینوں پھرا ترا لیاؤنا پارک چ، پھرن ترن چلے۔ ایسا تاں کوئی ایشو نہیں سی اوتھے بنیا۔ ایہہ ویکھ کڈا جھوٹ بولن ڈیا۔ گھر ایہدے، ایہدا بوہا جیہڑا نا پروہنے چک کے سائیڈ تے رکھ کے لنگھدے آ۔ ایہہ جناب اوتھے پیزیاں دی گلاں کرن ڈیا، جھوٹا آدمی آ۔ ایہہ بدبخت بکری جیہڑی نال رلی اے نا، ایہنے ایہنوں سارا کجھ سکھایا بئی نال چل اوتھے عورتاں، اوتھے جا کے ویکھیے۔ ایہنے میرا دوپٹہ وی کھچیا سیگا۔ ہاں۔ پر توں کیوں کھچیا اے؟ اوہ پیکو کراؤنا سی، میں تاں کھچیا سی۔ اچھا، پیکو کراؤنا۔ یعنی کہ جیہڑی وی کڑی مینارِ پاکستان دے ارد گرد پھردی ہوئے گی، اوہدا دوپٹہ توں پیکو کرا کے لیائیں گا؟ اچھا، جیہڑی وی کڑی اودھر مینارِ پاکستان تے جاندی، توں اوہناں نوں جا کے کوئی خط خُط پہنچاؤنا؟ اچھا میڈم، میری گل سنو۔ کبوتر آں میں؟ اچھا میڈم، مینوں ایہہ تسیں دسو، تسیں ساڈے مہمان او، تہاڈے آہ کھبے پاسے جیہڑا بیٹھا وا شکنجہ ٹائپ، ایہدا تہاڈا کی رشتہ اے؟ رشتہ اس کا اور میرا وہ رشتہ ہے جو موچی کا جوتے کے ساتھ ہے، جو ایک نائی کا قینچی کے ساتھ ہے، جو ایک پکوان کا ہانڈی کے ساتھ ہے، جو ایک الیکٹریشن کا اے سی کے ساتھ ہے، جو ایک ڈرائیور کا گاڑی کے ساتھ ہے، میرا وہ رشتہ ہے اس کے ساتھ۔ او میں پچھیا تیرا لگدا کی، تیرا کی رشتہ؟ میں دسدا جی رشتہ ساڈا کی آ۔ دسو۔ جیہڑا پھل دا خوشبو دے نال اے، آسمان دا تاریاں دے نال اے، زمین دا آسمان دے نال اے، رات دا دن دے نال اے بھاجی۔ کمپیوٹر کا ماؤس کے ساتھ ہے۔ ہائے ہائے۔ پنکھے کا ہوا کے ساتھ ہے۔ میرا چھوٹا بھرا ہے۔ ایہہ میری وڈی بھین آ جی۔ ایہہ تیری بھین؟ ہاں۔ تسیں اودوں دا رشتہ پچھن ڈئے سی، اوہ تہانوں اپنیاں ڈگریاں گناؤن ڈئے۔ او ایہدا دسو رشتہ بئی جیویں گٹر دا سریے دے نال آ، جیہدا مٹھیائی دا مکھی دے نال آ، او جیویں جتی دا تلے دے نال آ رشتہ، ایداں کہوو۔ بھاجی، اوہ ایڈی ماڑی نہیں ہے، دیکھو تاں سہی اک واری ذرا۔ اوئے میں تینوں کہن ڈیا واں، او بے اولاد باندری۔ اوئے لے کے تینوں انج پھرن ڈیا سی بئی جداں پتہ نہیں، ہیں؟ اوہنوں کتے گیس ہوئی اے، پورے یادگار دے چکر لواؤن ڈیا سی۔ سر، اسیں اپنا ٹک ٹاکر نیں، اسیں مشہور و معروف ٹک ٹاکر آں، اور اوہناں دا دنیا دا نام آ، ٹک ٹاک دی دنیا چ نام نیں، ٹک ٹاک سٹار نیں۔ سنیکی دے وی۔ ہیں؟ سنیک ویڈیو دا وی دس۔ لائکی دا وی؟ ہاں۔ لائکی چ وی نام آ، سنیک چ وی نام آ، ٹک ٹاک چ اوہناں دا نام آ۔ اگر اوہناں فین نوں اس طرح کرتا اے تاں کیہڑی I D آ؟ بیگو سٹریمر اپ لائف۔ ہاں، بیگو سٹریمر اپ لائف، لاری دتا ایہناں دا نام آ۔ اوتھے وی آؤندی آ؟ ہر جگہ آؤندی آ۔ تے ویسے نہیں آؤندی؟ آؤندی، ویسے ہی آئی سی نا اپنا یادگار۔ یادگار۔ اس توں گانہہ کی شرافت ہونی جی اک عورت چ؟ یار، تہاڈے نال ویسے زیادتی ہوئی اے کہ ٹھیک ہویا؟ ٹھیک ہویا؟ ہاں، ہاں۔ زیادتی ہوئی ہے میرے ساتھ۔ کداں؟ میرے سارے ہی مجرم ہیں۔ میں 400 بندہ پورا کر کے چھتر پواڑے اوہناں نوں۔ رولا ایہو ہی آ جی، 400 بندہ تھوڑا سی۔ اچھا میڈم، اگر 400 بندہ پھڑے گئے تے اینے چھتر کتھوں لیاؤ گے تسیں؟ اوئے، اوہناں دے لاہ لاہ ماری جانے آ۔ تے جو ننگے پیریں ہوئے فیر؟ فیر معاف کر دیواں گے۔ تھک وی نہ سٹاں گے، تھک سٹی جاواں گے۔ تھک سٹی جاواں گے جی۔ تہاڈی ذات۔ بھائی جان، میری گل سنو، اک دن پہلوں ایہہ ویڈیو پاندی اے بی بی اپنی ٹک ٹاک they اتے کہ میں آ رہی آں 14 اگست دے اتے مینارِ پاکستان۔ ایہناں نے میسج دتا اے؟ ہاں جی، پوری دنیا نوں دسیا گیا جی اسیں 14 اگست مناؤن آ رہے پاکستان تے میرے نال سیلفیاں لین والے آ جاؤ۔ اس توں بعد جناب، جدوں 400 بندہ تہانوں پتہ وا بئی ایتھے اکٹھا ہو سکدا، 400 تے کجھ وی نہیں، باقی کتے میرا خیال گئے سن اودھر، کتے میلہ مولہ لگا سی۔ کماں کاراں تے۔ کماں کاراں، اوہنے تے 400 تے 4000 بندہ ہو جانا سی۔ ایہہ تسیں میڈم ایہہ پہلے دسو، پہلے تاں ایہہ گل تہاڈی پوری کہ تسیں کیوں لوکاں نوں کہیا بئی آ جاؤ اوتھے؟ ایہنوں تاں لے آ، جیہڑا پرلا وا اینا بڑا بولن ڈیا، ایہنوں تاں لے آ۔ ارے آ ذرا۔ تاں ایہہ شیفے نوں شکایت لگ گئی، ایہنوں تاں میں چکوانا ہی ذرا۔ ہاں۔ تسیں کیوں لوکاں نوں کال کیتی آ؟ کیوں میسج بھیجیا بئی میں آ رہی یادگار؟ بالکل، میں بتا رہی تھی سب کو کہ میں یادگار آ رہی ہوں، جس جس نے سیلفی لینی ہے، سیلفی لین۔ میرے کپڑے لیلن دا نواں سوٹ لیا، سارا پاڑ تا۔ میں نال جا کے لے کے دا 4100 روپے دا سوٹ آ۔ تے میڈم، تسیں اینے رش چ یادگار گئے، تہاڈا سلام سکھیا سی اوتھے؟ میں نے صرف لوگوں کو یہ کہا تھا کہ جس جس نے سیلفی لینی ہے وہ آ جائے۔ ان لوگوں نے میرے کپڑے پھاڑ دیے، میری توہین کی۔ ہاں۔ ایہنے میری جتی وی چکی سی۔ او توں جتی چک کے لے گیا؟ ہاں جی، ایہنے باندر قلعہ کھیلنا سی۔ سر، نالے میں کوئی گزارش کرنا چاہواں گا۔ باندر ہے وا، میں قلعہ ہی ٹھوکنا وا۔ اک منٹ میری گل سن لو۔ سر، پہلے میری گزارش سنو۔ سر، پہلے میری، پہلے میں آیا کہ اوہ آیا؟ نہیں، دنیا تے تاں توں ہی آیا پہلوں۔ فیر ایکسپیرینس دیکھی دا ہوندا۔ سر دیکھو، جدوں وی کوئی ٹک ٹاکر مش اپ یا اپنا میٹ اپ کرن نکلدا ہے نا، اوہ پہلے اپنی ویڈیو پاؤندا ہے کہ میں فلاں ایریا یا فلاں جگہ تے آ رہی ہاں یا آ رہیا واں، تے تسیں سارے فین اوتھے آ جاؤ۔ ٹھیک ہے۔ اچھا، مینوں میڈم ایہہ دسو بئی جیہڑے تہاڈے مجرم نیں، تسیں کہہ رہے بئی اوہ 400 بندہ، تسیں اوہناں نوں کس طرح پچھانو گے؟ میرے اگر چونڈی وڈھی اے تے میں پچھان لاں گی، چونڈی توں پچھانے جان گے بندے۔ تے کئی بندے پلاس نال آئے ہون۔ اچھا، یعنی کہ تہاڈے چونڈی وڈھے تے پتہ لگ جائے بئی اوہی سی؟ جی۔ مینوں تسیں ایہہ دسو بئی اس وقوعے توں 3 دن بعد تسیں جا کے اپنا انٹرویو دتا، 3 دن کیوں خاموش رہے؟ ایہدی مینوں وجہ۔ وجہ دسو ایہدی۔ وجہ پچھ، اپنا گٹ نہ کڈھا لئیں۔ جی دسیں جی۔ وجہ دسو۔ وجہ ایہہ تھی کہ 3 دن میں نا، مینوں تھکاوٹ بہت ہوئی سی۔ 14 اگست ساری دیہاڑی مینوں لے لے کے پھردا رہیا، کدے اوتھے گمٹی چونک، کدے آبشار تے، کدے مینارِ پاکستان، کدے ٹیشن تے وی مینوں لے گیا، لاری اڈے۔ ایہہ بھرا تہاڈا؟ ہاں جی۔ او بھرا نئیں، او بھائی، ہیلو، اوئے بکرم ورگا منہ آ۔ تن واری اودن یادگار پورا چڑھی آ۔ تے دل نئیں بھریا ایہدا وی بندہ اک دفعہ دیکھ کے گھر چل جاندا وا۔ اکثر لوکاں نوں لتھی چڑھی دی ہے ای نئیں۔ اچھا۔ او بھائی جان، گل مسئلہ ایہہ وا، ایہہ ویکھو جی، ایہہ معاشرے تے الزام لا رہی اے بی بی کہ معاشرے پہ الزام لگا رہی، پورا میڈیا کہہ رہا ہے آپ لوگوں کو۔ او میڈیا نوں آپ لوگوں نے ہمارے ملک کا نام بدنام کر کے رکھ دیا۔ آ سی۔ ایہنے میرے پرس چوں پیسے وی کڈھے سی۔ نئیں نئیں، اوئے گل سنو میری، اسی واپسی تر کے گئے آں، سارے توں کڈھ لئے۔ او یار، گول گپے کھانے سی، اوہ منڈے نال سی۔ میری گل سنو، میں تیرے ریمبو چک کے اینکر منہ تے مارنا۔ اوئے۔ اک منٹ، میری گل سنو، معاشرے تے الزام لاؤن والی ایہہ بی بی، ایہنوں پچھیا جاوے کہ 400 بندے دا تے ایہنوں پتہ لگ گیا۔ ہاں۔ جدوں ٹک ٹاک تے ویڈیو پائی گئی، اس توں بعد ساریاں نوں بلایا گیا، اس توں بعد الاعلانیہ ساریاں نوں۔ ایہہ کی کیتا؟ ایہہ کی سی؟ سر، میں اپنے دوست دی حمایت دے وچ کجھ کہنا چاہواں گا۔ کیہڑا دوست اوئے؟ سر، میری فرینڈ، فرینڈ۔ او تیری بھین آ اوہ۔ یار، جو وی آ، میں ایہناں دی حمایت چ کجھ کہنا چاہواں گا۔ ایہہ تقریباً 4-5 سال دیاں سن جدوں ایہناں دے پرس دے وچوں، گھر دے وچوں ای 1000 روپیہ چوری ہویا۔ ایہناں نے کسے تے الزام نئیں لایا۔ ایہنے کہیا، نئیں، میں کسے نوں برا نئیں کہواں گا۔ اس توں بعد ایہہ سکول دے وچ گئیاں نیں، سکول دے وچ ایہناں دے بیگ دے وچوں ٹفن چوری ہو گیا۔ ایہناں نے کسے تے الزام نئیں لایا۔ ایہنے کہیا، نئیں، جو ہو گیا سو ہو گیا۔ تے ٹفن چ کی سی؟ اودن کی بنایا سی بھلا؟ مینوں یاد نئیں، بہت پرانی گل اے۔ آہو، سانوں وی یاد نئیں، لیکن ہاں، واقعہ یاد آ۔ اس توں بعد یونیورسٹی گئے نیں۔ ہاں۔ یونیورسٹی دے وچ کجھ لڑکیاں نے ایہناں دی گھڑی لاہ لئی، کانٹے لاہ لئے، ہار لاہ لیا سونے دا۔ ایہناں نے الزام نئیں لایا کسے تے۔ ہن الزام لانا سی، ایہہ ہن الزام لانا سی۔ یعنی کہ کھلے دل دی عورت اے۔ عورت نئیں، مستور۔ ایہہ مستور نئیں، غور نال دیکھ، پورا مزدور اے۔ تسی اوہ سنیا نئیں کہ مستور کا ہاتھ ہے قاطیہ؟ اچھا، میڈم نوں ایہہ دسو، تہاڈے کوئی کوئسچن؟ اوہ نئیں گل سنی، مستور کا سر نیچا؟ جی جی۔ اچھا میڈم، مینوں تسی ایہہ دسو کہ تسی ٹک ٹاکر ہون توں پہلے کی سی؟ پہلے پورے بھائی سن، لوڈر چلاؤندے سن۔ اوئے توں تے ہٹ جا ریمبو۔ اچھا میڈم، تسی ٹک ٹاک بنان توں پہلے کی سی؟ میں سیف سی۔ الماری وی سی؟ سارا کجھ سی۔ اچھا۔ لیکن میں بدنام نہیں تھی۔ ہائے۔ مجھے اس معاشرے کا ڈر نہیں تھا۔ شاید اس موبائل کی وجہ سے ہی معاشرے کے سامنے آ گئی۔ میں نہ ویڈیو بناتی، میں بہت دل پچھتا رہی ہوں جب میں نے ویڈیو بنا کے ان لوگوں کو انوائٹ کیا۔ میں کہیا سی صرف سیلفیاں لین گے، ایہناں نے میرے کپڑے تک پاڑ۔ اوئے ہوئے۔ اوئے ریمبو، تینوں کنا دکھ آ اے؟ اوہ دکھ نئیں ہویا بھائیا، سر زور کے وجا ای۔ میڈم، تسی کہیا وی میں ٹک ٹاک بنان توں پہلے سیف سی۔ ایہہ سیف تناں پلیاں والی سی کہ دو پلیاں والی؟ چار پلیاں والی۔ پلے ککھ نئیں رہیا ساڈے۔ ہاں، توں اوتھوں آ گئی، محلے وی ککھ نئیں رہیا ہن۔ کی مطلب؟ اوہ ہلے وی ککھ نئیں رہیا۔ بھائی جان، اوتھے ایہہ ایویں جھوٹ بولدی اے بی بی، 400 بندہ نئیں اکٹھا ہویا۔ ایہہ تاں ویکھ تینوں کنا کجھ اکٹھا ہویا، انگوٹھی توں لاہ لئی، جتی، پرس، ہر شے۔ کنا سی بندہ اوتھے؟ اک منٹ بھائی جان، میں ایہہ دسنا چاہ رہیا واں، بندہ 400 توں زیادہ سی۔ ایکچولی یادگار دے کول ویکسینیشن کیمپ لگا سی، لوکی تے ویکسین لواؤن آئے، ایہہ تے اپنا ڈرامہ لا کے اوتھے بہہ گئے۔ ویکھو جی، پاکستانی معاشرے دے وچ سسٹم چاہیدا وا کہ عورتاں جیہڑیاں باہر نکل کے لوکاں نال سیلفیاں بناؤن؟ فیر مینوں تسی غصہ چڑھاؤندے، میں وکیل کر کے لیاندا۔ نئیں، تسی وکیل نہ کرو۔ گل، عورتاں باہر نہ نکلن، سبزی والا اندر آ جایا کرے، کریانے والا اندر آ جایا کرے اوہ تہاڈے۔ او یار، اوتھوں بندہ کسے نوں وی کہوے گا، ایتھے دھاگا بنھ کے اینوں ٹور دیو۔ اک منٹ، تسی کار نہ کھچو دھاگے والی، اک منٹ ساہ لوو ذرا۔ اچھا میڈم، تسی مینوں دسو کہ واقعی ساڈا معاشرہ اجازت نئیں دیندا وی تسی پہلے انفارم کردے، لوکاں نوں کال کردے وی آ جاؤ، میرے نال سیلفیاں لے لو۔ اگے ای توں رش پے گیا، تہانوں غش پے گیا، ایہدا کی رولا؟ اچھا، معاشرہ اس بات کی اجازت نہیں دیتا تو معاشرے کو یہ کون اجازت دیتا کہ عورت کے ساتھ جو مرضی کرو؟ عورت کو آپ لوگوں نے کھلونا سمجھا ہے، پاؤں کی جوتی سمجھا ہے، جس کا جی چاہا جو مرضی کر لے؟ کیا سمجھا ہے عورت کو آپ نے؟ اوہنوں پچھ آ انگلش فلماں دے قیدو نوں۔ بھائی جان، میری سنو گل، سانوں 400 بندے the tension نئیں، ساڈے کول 450 دا وی انتظام سی۔ کی بریانی والے ڈبے لے کے گئے سی نال تسی؟ او سر، ساڈے کول 450 دا وی انتظام سی، لیکن بندے آئے پتہ نئیں کتھوں، جھرمٹ بن بن کے۔ اوہ تاں ایسی جیویں انعام والی ویہڑی آ۔ وی دیکھن آ رہے نیں۔ آہو۔ اچھا میڈم، مینوں ایہہ دسو، تسی ہن شادی کدوں کرا رہے او؟ کجھ خبراں شادی دیاں وی آ رہیاں۔ دیکھو جی، شادی بس دعا کرو میرا کم سیٹ ہو جاوے، میں ہلے باہر جانا وا۔ اس توں اگانہہ وی سیٹ ہونا تیرا کم؟ تینوں بھلیا کی پتہ اندر دیاں گلاں، اسیں کنے دکھی آں، ہیں؟ کی گل؟ او تیری بھین آ اوہ۔ او یعنی کہ میں جہیز دا سامان نئیں بنا کے دینا۔ اچھا، اچھا، صحیح، صحیح۔ میں آپ کو اگر شادی کی بات، یہ تو رکھ لینا۔ Thank you بھائی، اس نے ہمیشہ میرے پردے کا خیال رکھا۔ وہاں پہ ایک آدمی، میں دوبارہ چکر لگاؤں گی، میں نے پہچانے ہیں بندے، سارے ہی میری نظر میں ہیں، میں نے کسی کو چھوڑنا نہیں ہے، میں ان سے بدلہ لوں گی۔ اچھا ریمبو، مینوں ایہہ دس بئی توں ایہنوں کیوں لے کے پھردا رہنا، بئی توں کیہڑا ایڈا کتے گاں بنائی اے ایہہ؟ یار دیکھو، دنیا، پاکستان ایڈا وڈا، طرح طرح دے ایتھے پارک آ، طرح طرح دے ایتھے دیکھن والیاں چیزاں وا۔ اسیں دیکھ نہیں سکدے، اسیں پھر تر نہیں سکدے؟ ہاں، نہیں دیکھ سکدے، وکھا نہیں سکدے بیٹے۔ یار توں تاں گل ہی نہ کر۔ اودن تیری عید سی جدن، 14 اگست والے دن توں انگوٹھی وی لاہ کے لے گیا، گھڑی وی لاہ کے لے گیا، پرس چوں پیسے وی لے گیا۔ میرا سارا دھیان تیرے ول سی۔ اینے کو پھلے لے کے نا، اینے کو پھلے لے کے سویر دا پارک چ پھرن ڈیا سی ایہہ۔ پنجاں دے پھلے تے پورے یاد کر تے گیڑے کڈھ رہیا۔ پنجاں دے پھلے تے 30 دی چاہ۔ او توں دس او۔ تے میں کی کردا پنجاں دے پھلے لے کے، ہور میں ایہناں دے آؤن تے دیگاں لواؤندا؟ میرے ٹاپس وی لاہے ایہنے۔ ایہنے؟ نا، اوہ وچارا جھامبا لے کے پھرن ڈیا سی، توں مینوں سدھا ہی کہیا، اوہنوں لڑ پاواں تے ٹکر مار دیواں۔ سانوں لڑاؤنا چاہندی توں آپس چ۔ توں لڑ لے ہاں، توں ایڈا مطلب کی آ توں؟ نہیں نہیں جانسن، لڑنا نہیں، میری گل سنو تے گل پیار محبت نال، تسیں سٹوڈیو بیٹھے یار۔ بھائی جان، میری گل سنو، سٹوڈیو اسیں بیٹھے آں، لیکن مینوں ایہہ دسو، ایہہ دوویں جی اوتھے، دوویں جی کی کہواں ایہناں نوں کہ بھین بھرا نیں آپس چ؟ نہیں، ہے تے دو جی ہے نا۔ مینوں رشتے دی سمجھ نہیں آئی۔ اودھر ویکھ توں، اوہ مطلب نارائن کاگان تے ایدھر کالا شاہ کاکو۔ بھائی جان، ایہہ دوویں جنے جیہڑے نا اوتھے گئے، اوتھے اتوار بازار سی، ایہناں نے اوتھے جا کے اوتھے شاپنگ کرنی سی؟ پہلے مینوں دسو جی ذرا، میڈم، تسیں اوتھے اینے رش چ لین کی گئے آ؟ ٹک ٹاک بنان گئی سی۔ نہیں تے لین کی گئے سی؟ ٹک ٹاک بنان گئی۔ تے اوہ تے بناؤن گئے سی نا، تے لین کی گئے سی؟ بھاجی، میری سنو گل، لین کچھ وی نہیں سیگے۔ آہ لے کے گیا سی۔ او تینوں شرم نہیں آؤندی اوئے؟ او توں ایہنوں لئی پھردا ایں۔ بئی میں چنگچی والا واں؟ سر دیکھو، میری سنو گل، اگر اسیں 14 اگست تے اپنے مزار قائد تے یا اپنے مینار پاکستان تے نہیں پھراں گے تے کتھے پھراں گے دسو؟ ساڈیاں اوہی تے اک دو ایکٹیویٹی والی جگہ نیں۔ او تیرا کیسا چورس قبر ورگا منہ آ، توں مینوں ایہہ دس، توں اس عورت نوں اس کمے لاؤن ڈیا۔ ویکھو جی، عورت دا تقدس یار جیہڑا۔ عورت کیوں بار بار کہہ رہے؟ لڑکی، مستور۔ اوئے مستور ہی آ، مینوں اک مستور ہو جا میرے کولوں۔ میں بھائی جان سونی بھاجی تہاڈے نال اک گل کرنا چاہنا۔ عورت ہمیشہ اپنے تقدس نوں پامال ہون توں اودوں بچاؤندی اے جدوں عورت باپردہ ہوندی اے۔ بے شک۔ تسیں ایہہ ویکھو، ساڈے معاشرے چ سسٹم اے، ایہہ ایتھے ہی نہیں، پاکستان نوں نہیں، انڈیا نوں نہیں، کسے معاشرے نوں، تسیں یو کے وی جاؤ گے نا تے جے اس طرح دے سائن تسیں سگنل دیو گے نا تے لوک تہاڈے لئی لبکن گے۔ اگر یو کے چ ساڈے نال ایہہ حرکت ہوندی، سانوں چار آنے اکٹھے وی ہونے سی۔ اوئے توں ٹوبھا نہیں ٹپیا، توں یو کے جا سکنا؟ توں مینوں ایہہ دس۔ اللہ حیاتی رکھے میری باجی دی، لے کے جاؤگی۔ ایہہ کتے باجی فوکر تے راہ چلاؤندی اے، باجی لے کے جاؤگی۔ پردے کی بات آپ کر رہے ہیں؟ نہیں، اوہ بھا غلام نبی کرن ڈیا۔ آہی کرن ڈیا وا۔ میں اس معاشرے سے انصاف مانگ رہی ہوں۔ لیا بھانڈا لیا۔ یار دیکھ، میری گل سن، جے سانوں بھانڈا لیاؤنا پینا نا، انصاف سنگھنا نہیں، پتہ لانا نہیں، ایہہ انصاف چڑھنا چاہیدا انگل تے۔ گجراں دے ڈیرے تے چل جا، فیر اوتھے انصاف تینوں اک نمبر ملنا۔ فیر ایتھے آؤن دا تے فائدہ کوئی نہیں ہے۔ تسیں کہے سانوں انصاف ایتھوں ہی ملوگا۔ او بھراوا، ایتھوں انصاف نہیں ملنا، ایتھے تہانوں 200-300 ملنا صرف رکشے دا کرایہ، جس چ تسیں واپس جانا۔ اجمل سونی صاحب، گل مختصر ایہہ وا، ساڈے پاکستان دا قانون، آئین اور معاشرتی سسٹم ایہہ بالکل اجازت نہیں دیندا۔ بالکل صحیح۔ ٹک ٹاک بے شک بناؤ، اک انٹرٹینمنٹ آ یار، لیکن ایہہ مطلب نہیں کہ ٹک ٹاک دی آڑ دے وچ تسیں بے حیائی نوں پروموٹ کرو۔ کسے نوں ایہہ حق ہے کہ اوہ 400 بندے نوں یا ایتھے 400 بندہ اکٹھا ہویا، ایہناں نے تے پورے پاکستان نوں دعوت دتی سی کہ مینار پاکستان تے آؤ۔ یار توں کیہڑے پاکستان دی گل کردا یار؟ 5 من دا کٹا تسیں قربانی تے کر کے غریباں چ تسیں ایہناں نال گوشت تقسیم کردے ہو۔ کیہڑے پاکستان دی توں گل کردا، جس پاکستان دے وچ رات نوں 3 وجے مونگ پھلی دی ریڑھیاں گلیاں چ پھردیاں ہون؟ میرے پاکستان دے بارے چ گل نہ کریں اوئے، کیسا تیرا گلے آلو ورگا منہ آ، میں تینوں دس دتا۔ اک منٹ، دوشیزہ دی سن لئیے۔ ہاں جی۔ یہ کہنا چاہتی ہوں کہ مجھے انصاف چاہیے۔ کیا عورت کو جینے کا کوئی حق نہیں ہے؟ ہاں، عورت نوں جین دا حق ہے، لیکن سونی صاحب۔ پردے کی بات کرتے ہیں آپ، پردہ کریں، عورت پردہ کرے۔ آپ اپنی نظر میں حیا پیدا کریں تاکہ آپ کی ماں، بہن اور بیٹی بری نظر سے بچ سکے۔ یہ واقعہ نہیں ہونا چاہیے تھا۔ وہ عورت جو بھی ہے، جیسی بھی ہے، اس کا کردار اپنی جگہ، وہ ٹک ٹاک بنا رہی تھی یا جس کو بھی اس نے بنایا، لیکن یہ اس بات کی اجازت لوگوں کو کون دیتا ہے کہ عورت کی تذلیل کریں؟ اپنی نظر میں حیا پیدا کر تاکہ تیری ماں، بہن اور بیٹی بری نظر سے بچ سکیں۔ عورت کو جو لوگ کھلونا سمجھتے ہیں، وہ بالکل غلط کرتے ہیں۔ عورت ساری زندگی قربانیاں دیتی آئی ہے، بچپن سے لے کے جوانی تک، بچوں کے لیے، والدین کے لیے، اپنے ہسبینڈ کے لیے، اور آخر پہ لوگ کہتے ہیں کہ عورت کو سمجھنا بہت مشکل ہے۔ میں معافی چاہنا محترمہ، اصل چ بنیادی مسئلہ جیہڑا ساڈے معاشرے دا اے، ایہہ عورتاں نوں اور مرداں نوں، دوناں فریقاں نوں ایہنوں سمجھنا چاہیدا اے۔ صحیح گل۔ تاڑی جیہڑی اک ہتھ نال نئیں، دوواں نال وجدی بھائی جان۔ مار کے دکھاؤ ذرا۔ ایہہ ویکھو۔ دوسری گل ایہہ وا کہ جدوں عورتاں باپردہ نئیں ہون گیاں تے فیر جدوں مارکیٹاں چ، پارکاں دے وچ اس طرح آن گیاں تے فیر زینب ناں دیاں بچیاں دے نال قتلاں دے کیس جیہڑے مزید ودھن گے۔ اس لئی میں چاہنا کہ بھائی جان، معاشرے نوں بہتر کرن لئی اسیں مرد اور عورتاں اس نوں بہتر کریے، ایہدے نال اپنی نگاہ دے وچ جیہڑا حیا پیدا کریے اور عورت نوں چاہیدا اے پردے نوں جیہڑا ملحوظ خاطر رکھے۔ ویکھو، جدوں تک تسیں مٹھائی دے اتے کوئی نہ کوئی کپڑا ویکھو گے تے مٹھائی دے اتے مکھیاں نئیں آؤن گیاں۔ بے شک۔ تے جدوں کپڑا چک دتا جائے گا تے فیر اوہدے تے وی مکھیاں بہن گیاں۔ اس لئی گندگی توں بچن لئی، گندی نگاہ توں بچن لئی اپنے آپ نوں ڈھانپ کے رکھو تاکہ تہانوں معاشرہ جیہڑا عزت اور تکریم دے سکے۔ ویری گڈ، بہت اچھی۔ توں کڈیاں لمیاں لائناں کہیاں وا اس دن، اس 14 اگست والے دن توں چاند رات لائی اے تن کے۔ توں تاں طوفان میل بن کے آیا سی، انگوٹھی لاہ کے لے گیا، پرس کھوہ کے لے گیا، ٹاپس لاہ کے لے گیا۔ ہن توں کڈیاں ماڑیاں گلاں کرن ڈیا۔ اوئے میں شفقت چیمہ واں، توں کیہو جیہے الزام میرے تے لاؤن ڈیا؟ میں تیرے چپیڑاں مارنیاں۔ اوئے، اک منٹ اوئے۔ ٹھہر جا، ڈھڈ مار باجی ایہدے ذرا۔ باجی نوں کہنا آپ آ، مرے چنجھ مار دے فٹے مونہہ۔ عورت اگر چاہے تو مرد کی بنیادیں تک ہلا دیتی ہے۔ تیرے ورگی عورت ہلا سکدی آ، تیری تے ٹکری بے تحاشا ٹکر آ تیری۔ میری گورنمنٹ سے اپیل ہے کہ جو درندہ صفت لوگ ہیں، عورتوں کی عزت نہیں کرتے، اپنی نظر میں حیا پیدا نہیں کرتے، ایسے لوگوں کو عبرتناک سزا دی جائے۔ اور میری گورنمنٹ سے یہ اپیل ہے کہ مجھے ایک 12 پرو بھی لے کے دیا جائے۔ باجی، 12 پرو کی کرنا؟ اوہنے کھوہ ہی لینا تیرے کولوں۔ او بس۔ اوئے، تیری